باپ دی قدر پوچھنی تے جا کسے اس کو پوچھ جنہوں رب نے یتیمی دا داغ دیتا ہے پوچھو سی یتیم کو باپ کی ہوندہ ہے جدہ باپ ٹر گیا ہے تے رمضان شریف دے بعد ایک عید دا دیاڑا ہونا ہے 132 ریبے چک والے ہو قرب و جوار تو ہون والے ہو جس دن عید آوے گی نا تے ویکھو عید والے دن سارے پنڈ والے چک والے نوے کپڑے پا کے خوشیاں منا دیا ہونا ہے پر جنہ دے ماں پہ ٹر گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں پہلے قبرستان جانا ہے تے کسے ماں دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا ہے کسے باپ دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا ہے سارے جگ نے عید منا دیا ہونا ہے تے انہاں ماں پہ اندھی قبران تے بیٹھ کے رو دیا ہونا ہے انہاں نو پوچھ ماں دی قدر کی ہے پوچھو نہ کلو باپ کی ہوندہ ہے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرتے ماں پہ مکی دے پیر مرن بیڑا ویلا اے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاؤں گا جے میلا بھائی باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاؤں گا جے میلا ایک دن ابو جہل نے میرے نبی دے ماتھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سرکار روندے روندے کعبے دے اندر آ گئے سارا دن کعبے بلوے کے میرے کریم روندے رہے ادھر شام دا ویلا چچا میرا حمزہ چھکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی امیر حمزہ فرماندے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخاں نکل گئیاں کہن لگی اج کعبے کھلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے آئے نالے رو کے کہنے لگی اج کدے محمد دا باپ زندہ آندا لوکی انہوں یتیم سمجھ کے نہ مار دے چاچے دا خون کھولیا جا کے ابو جہل دے سرے تے کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے کملی والے نہ پھڑ کے سینے دے نال لایا کہنے لگے سونے چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ربی لکھ دے میرے نبی نے چاچے دے بازو چھڑاؤں دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں میرا کوئی بابا نہیں آج کدے میری ماں زندہ دی انج نکراں چکلیاں بیٹھے نہ رونداؤ آج کدے باپ زندہ دا لوکی منو یتیم سمجھ کے نہ مار دے پر اج ماں بھی کوئی نہیں اج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاؤں دعا جے میلا اے باغاں دے ہریلے جنہ باغاؤں دے مر جان مالی پھر رب ہونا داوالی اے جنہ باغاؤں دے مر جان مالی پھر رب ہونا نوجوانہ نے میں نے آج عنوان دیتا ہے باپ دی شان تو میں انشاءاللہ العزیز اسے ہی عنوان تے چند احادیث دا مفہوم آپ دی گوش گزار کرنا ہے قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے فرمایا انشکر لی ولی والدیک و الی المصیر فرمایا میرا بھی شکر ادا کرو تو اپنے ماں باپ دا بھی شکر ادا کرو علماء نے فرمایا کہ قرآن مجید کے اندر 3 آیات ایسیاں نہیں کہ ان آیات دے ایک حصے تے عمل کیتا جائے دوسرے سے حصے تے عمل نہ کیتا جائے
تو اللہ فرماتا کہ جس حصے تے عمل کیتا ہے میں وہ بھی قبول نہیں کردا۔ انہاں وچوں پہلی آیت مبارکہ اللہ کریم نے فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ وارکعوا مع الراکعین، فرمایا نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو۔ اگر کوئی 5 وقت نماز دے ادا کرے مگر معاذ اللہ زکوٰۃ دا منکر ہو جائے تو اللہ فرماندا مینوں تیرے سجدیاں دی لوڑ ہی کوئی نہیں۔ اور اگر کوئی کروڑاں روپے چ زکوٰۃ ادا کرے مگر معاذ اللہ نماز دا منکر ہو جائے تو اللہ فرماندا مینوں تیرے مال دی لوڑ کوئی نہیں۔ اقیموا الصلاۃ بھی عمل کر وآتوا الزکاۃ بھی عمل کر۔ دوسری آیت مبارکہ فرمایا اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم ترحمون، فرمایا اللہ دی بھی اطاعت کرو تو دے محبوب دی بھی اطاعت کرو۔ اگر کوئی اللہ دی اطاعت کرے مگر رسول کریم دا منکر ہو جائے تو اللہ فرماتا مینوں تیرے راتاں دے جگراتے دی بھی لوڑ کوئی نہیں۔ کون ہے دیوالی نے جدوں فراں دی چوٹیاں تے کھلو کے اعلان نبوت کیتا تو کفار دے چودھری میرے نبی نو ملن آئے، آ کے کہنے لگے محمد بن عبداللہ اسی تیرے انگ ساکھ تیرے رشتہ دار آیا، مکے چ لڑائی جھگڑا کدا کرنا، آجا رل مل کے کم چلا لئیے، کدے کدے تو ساڑھے بتان دی پوجا کر لیا کر، کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لوانگے۔ اللہ نے فرمایا لکم دینکم ولی دین، فرمایا محبوب فرما دیو تو ہاڑا دین تو ہاڑے واسطے، ساڑھا دین ساڑھے واسطے۔ کفار سے چلے گئے مگر میرے نبی کریم علیہ السلام نے رو کے آسمان بل بکھیا، عرض کہتی یا اللہ یہ تیرا میرا رشتہ توڑنا ہے، پر میں نو تیری عزت جلال دی قسم مولا جڑا تیرا نہیں نا او محمد دے بوئے بیٹھا محمد دا سکا چاچا ابو لہب ہوئے، میرا لگدہ ہی کچھ نہیں، کوئی رشتہ نہیں میرا او دے نال۔ اللہ فرمایا سونے کہ تو میرے پیچھے اپنے چھڑ لگائیں، پھر تیری واللیل زلفہ چا کھیڑن والے حامیم دے کنڈلان دی قسم ہے، ایک اللہ تے کھلو کے ساری رات میری عبادت کردہ روے، پر جڑا تیرا نہیں بنن لگا میں بھی کدو اپنا بنا لگا وہاں، میں انہوں ہی اپنا بناما گا جڑا اطیع اللہ تے و اطیع رسول دونوں تے عمل کر کے آوے گا۔ تیسری آیت پاک اللہ نے فرمایا انشکر لی ولی والدی، فرمایا میرا بھی شکر ادا کرو تے ماں باپ دا بھی شکر ادا کرو۔ اگر کوئی اللہ دا شکر تے ادا کرے مگر معاذ اللہ ماں باپ دا منکر ہو جائے تو اللہ فرماتا کہ میں تیرا اپنا شکر کیتا بھی قبول نہیں کرتا جب تک ماں باپ دا شکریہ ادا نہ کرے۔ گرامی قدر حضرات آئیے سنیے قرآن کے اللہ قرآن مجید جو ماں باپ دا کتھے کتھے کیویں ذکر فرمایا۔ اللہ نے رضا فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ۔ میں قرآن مجید دے مختلف مقامات 4 آیات پڑھی، ان 4 آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ پڑھے لکھے فیصلہ بات نوجوان بیٹھے ہو، بیٹا شام نو کم تو آوے تے اپنی امی دے قدم دبا کے تے آکھے امی جی آج جڑا میں تہاڈے قدم پہ دبانا اے میں تہاڈے تے احسان پہ کرنا۔ انج ہوندا ہے نہیں؟ بیٹا اپنے باپ دا علاج کرا کے کہے ابو جی آج جڑا میں تہاڈے تے اخراجات کیتے نے نا، آج جڑا میں تہاڈا علاج کرایا اے میں تہاڈے تے احسان کیتا ہے۔ انج ہوندا ہے نہیں؟ تے پھر رب کیڑا فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کر۔ کدے اولاد دا بھی ماں پہ تے احسان ہویا نہیں؟ تو پھر رب کیوں فرما رہے؟ تے بار بار قرآن چو فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا۔
قرآن مجید جو اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا اسلام دے اندر احسان دا بدلہ صرف احسان ہے۔ عربی دے اندر کہندے نے الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے۔ نہیں سمجھے کوئی کسے تے احسان کرے ہووے نسلی تے اپنی نسلہ نو دس کے جاندہ ہے کہ اے بندے میرے تے احسان کی تسی ایدہ خیال رکھیا جائے۔ اللہ تے رسول تو بعد انسان ہوتے سب تو زیادہ احسان یاو دی ماں دینے تے یاو دے باپ دینے۔ اللہ فرماتا انہ تے احسان کری جا تے بھولی جا، تیرا کوئی احسان نہیں، کیونکہ تو اجے اپنے ماں تے اپنے باپ دے احسانہ دے بدلے بھی ادا نہیں کر سکیا۔ ایک نوجوان اپنے کندھے تے کبڈیری جی مائی نو بٹھا کے نہ تے کعبے دا طواف پیا کرے۔ اس نوجوان نو کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے ہیں، نبی کریم دے صحابی نے حضور دے چچا زاد حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما نے ابن الامہ اس امت دا سب تو بڑا عالم جدے کلو بڑے بڑے صحابہ فتوہ پوچھنا دے نے، انہوں خیال آیا اتنے بڑے صحابی رسول نے تے مسئلہ نہ پوچھ لما، انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی نا اے میری ماں ہے، میرا گھر کعبے تو 6 میل دور ہے، آج میں گھر گیا تے میری امی نے فرمایا بیٹا میرا دل کردہ میں کعبے دا طواف کر کے آواں، میں اپنی امی نو کندھے تے اٹھایا 6 میل مکے دے اونا گرم پتھراں تے چل کے آیا کہ جنہ گرم پتھراں دے ایک گوشت دا ٹکڑا رکھیا جاوے کہ او گوشت بھی کباب بن جائے، اونا گرم پتھراں تے چل کے آیا، پاؤں چے چھالے پہ گئے، آ کے کندھے تے اٹھا کے ماں نو طواف پیا کرانا تے آج میں ماں دا حق ادا نہیں کر چھڑیا، آج میں ماں دے سانہ دے بدلے نہیں دے چھڑے۔ حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے احسان تے ماں دے سارے حق دی گل کر رہے ہیں؟ انہیں جی عرض کی تھی جی میں ماں دے سارے احسان تے سارے بدلے دی گل کر رہے ہیں۔ فرمایا سن میرا فتوہ، فرمایا تینوں جنم دیوان لگیا جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سننا اجے ایک جھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ فرمایا تیرے بچپن چ جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ پتہ چلیا انسان تے ماپیاں دے ایک احسان دا بدلہ نہیں دے سکدا، پھر کون انہاں ماں باپ تے احسان کرے؟ اللہ نے فرمایا احسان کر تے بھول جا، تیرا ماں تے باپ تے کوئی احسان نہیں، اجے تے اپنے ماپیاں دے احسان دے تو بدلے بھی ادا نہیں کر سکیا۔ مت کوئی نوجوان سوچے میں اپنی ماں تے بڑے احسان کیتے نے، میں بڑی باپ دی خدمت کیتی ہے، میں کمائی لیا کے باپ دی تلی تے رکھدا رہا اور میں ماپیاں تے احسان کرنا۔ اللہ فرماندا نا نا تیرا کوئی احسان نہیں، اجے تے ماپیاں دے احسان دے بدلے بھی پورے نہیں ہوئے۔ تو گرامی قدر حضرات آئیے ذرا باپ دی شان، ماں دی تساں بڑی سنی، آج باپ دی شان بالکل سنو۔ ہاتھ چکو تے میں قرآن پڑھا، تھوڑا جا ہولا بولو باہر آواز نہیں جانی چاہیے، تے ہاتھ نہ چکے مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے۔ ہاتھ چکو میں نو پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرہ جو بیٹھا۔ اللہ نے رجا فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد۔ پروردگار نے فرمایا منو باپ دی قسم ہے، عرض کی تھی یا اللہ تیرا تے باپ ہی کوئی نہیں، عرض کی تھی یا اللہ لم یلد ولم یولد یا شانہ والا ہے، یا اللہ تیرا تے باپ ہی کوئی نہیں، یا اللہ کتے باپ دیا قسمہ پہ جگنا ہے۔ الف لام میم دی الف دی چھوٹی تو لے کے بناز دی سین دے گرے تک سارا قرآن پڑھ کے بے کھلو۔ اللہ نے قرآن چما دیا شانہ تے بڑیاں بیان کی دیا، اللہ نے قرآن چکدرے ماں دیا قسمہ نہیں چکیاں، جدو بابے دی وری آئی اللہ نے فرمایا ووالد وما ولد، اللہ نے فرمایا منو باپ دی قسم ہے، عرض کی تھی تیرا تے باپ کوئی نہیں، کتے باپ دیا قسمہ پہ چکنا ہے۔ اللہ فرمایا بندیا میرا تے باپ کوئی نہیں، میں تیرے باپ دی قسم چکے دسنا جانا اس ابو دا حیاء کری دا رب بھی حیاء کردہ۔ اپنی امی تے ابو نال پیارے ہو بندہ اچھا بولے سبحان اللہ۔ آج باپ دی عظمت عبداللہ رضوی صاحب
ماں دی شان بے شک بڑی ہے، کوئی شک نہیں۔ ماں دے قدمہ تھلے، سارے بولو ماں دے قدمہ تھلے، الجنت تحت اقدام الامہات، جنت ماما دے قدمہ تھلے وے۔ اے لاہور بیریہ ٹاؤن دے اندر 10 مرلے دا پلاٹ ہوئے نا جدا، ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہوئے۔ اے تو آڈی جی کیڑی کلونی شیخ پورے شہین ولاد، ہر سال میں اتھے پروگرام کرن جانا، بڑی مہنگی کلونی شیخ پورا دے اندر تے حاجی صاحب میں نے بڑی محبت کر دے۔ اتھے 10-12-15 مرلے دا پلاٹ ہوئے نا کسی دے کنال دا تے لوگ پنڈ دے پتہ کی کہندے نے اے بندہ بڑا امیر ہے، اے دا ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہے، اے دا بیریہ ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ ہے، 1 کروڑاں پتی ہے کیونکہ اے دا اوتھے پلاٹ ہے۔ میں نے سچی دسو جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بندہ بڑا امیر ہوندہ ہے تے جدے قدمہ تھلے ساری جنت ہوئے۔ او مائی کے نہیں کو امیر ہے بھائی، جدے قدمہ تھلے ساری جنت ہوئے۔ آج بھی زمین تے آسمان دی کل کائنات ہے نا، اس ساری کائنات کٹھی کریے نا تے جنت دی 1 انچ زمین دے برابر نہیں ہو سکتی۔ تے مائی کتنی امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے۔ سچی دسے ہو، پڑھے ہو لکھے ہو، او یار جدے قدمہ تھلے جنت ہوئے ایڈی امیر مائی، کپڑے ساری زندگی ساڑھے ابو دے دھوے، ساڑھی ماں روٹیاں ساری زندگی ساڑھے ابو دیاں پکاوے، ساری زندگی ساڑھی امی جتی ساڑھے ابو دی پالش کرے، ساری زندگی ساڑھی ماں کپڑے ساڑھے ابو دے پریس کرے تے اپنے آپ تے ناز بھی کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں۔ او یار ساڑھی ماں دے قدمہ تھلے جنت ہے، پر جی دے او قدم دباوے او بابے دی کنی کو شان ہوئے گی۔ تھوڑا جا حولا بولو تو انہوں کدھر نظر نہ لگ جائے۔ سبحان اللہ، میں نے پتا میں تو اڑیاں دکھ دیاں رگاں چھیڑن لگا ہاں، کیونکہ تُسی گڑی لے کے تے پیچھے لے کے دے نہیں، یہ سب میری ماں کی دعا ہے۔ امی تے دعاواں کیتی ہیں سن تے ابو با دعا کیتی سی، ابو بھی دعا کیتی سی کہ یا اللہ میرے پتر نو گڑی دے، میرے پتر نو کوٹھی دے، پر تُسی لکھا دے ہو یہ سب میری ماں کی دعا ہے۔ اس واسطے ابو وری ذرا حولا بول دے سبحان اللہ، ابو ذرا گرم ہوں دے نا، ابو ذرا ڈانٹ دیں دے نا، ابو دی طبیعت جو تھوڑی گرمی ہوں دی ہے نا، اس واسطے تُسی سمجھ دے ہو ابو ہورے دشمن ہے، پر نہیں۔ او سعودی عرب دی 15ویں منزل تے گرمی وچ وہ جڑا بابا تیرے لی دہاڑی لگاندا ہے نا، وہ پتہ کیوں دہاڑی لگاندا ہے؟ پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر پہ دیندا ہے نا، وہ اسی والے کمرے جو بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگے۔ یار جڑے بابے نے ساری زندگی تیرے واسطے پردیساں چ گزار دیتی، جنو پتر جوان ہو کے پوچھدا ہے نا ابو جی تسا میرے واسطے کیتا کیے، اس باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاندا ہے، او دا کلیجہ پھٹ جاندا ہے کہ پترا تیرے لیے تے میں ساری زندگی پردیساں چ گزار دیتی، تیرے واسطے تے میں اپنی جوانی برباد کر چھڈی، کہ تو اجے پوچھنا میں تیرے واسطے کیتا کیے۔ آؤ اج اس باپ دی میں تانوں شان سناواں جدیاں رب قرآن چ قسماں چکدا ہے، وبالد کہہ کے او یار سارا جگ تے رب دیاں قسماں چکے۔ پڑھے لکھے بیٹھے ہو منو کو کہے آسی صاحب اس مائک دی قسم اٹھاؤ، میں نہیں اٹھاواں گا۔ مینوں یا تو ہنو کو کہے اس اسٹینڈ دی قسم اٹھاؤ، اسی نہیں اٹھاواں گے۔ آ کرسی تے اس ویلے ممبر رسول ہے نا، کوئی عام کرسی ہوئے تے کوئی آکھے دی قسم اٹھاؤ تے اسی نہیں اٹھان دے۔ کیوں؟ اسی کسے عام چیز دی قسم نہیں اٹھان دے، کسے پیاری، کسے معزز، کسے بلند مرتبے والی چیز دی قسم چکنے ہاں۔ مینوں سچی دسی اسی دنیا دار عام چیز دی قسم نہیں چک دے، خاص دی چکنے ہاں تے جدی قسم رب چکے بھائی جیدی قسم ہی رب اٹھاوے قرآن چے، اس بابے دی کنی کو شان ہے، اس باپ دی کتنی کو عظمت ہے۔ 132 بے والیو فیصل آباد والیو، وہ جڑا باغ تیری ماں نے لگایا نا، اس باغ دا مالی تیرا باپ ہے، تے مالی ٹر جاون نا تے باغ اجڑ جاتا۔ اس باپ دی قدر کر۔ اور میں تو انہوں مٹھی جی ایک حدیث پاک نبی پاک دی او دا مفہوم سناما، امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر جڑیاں عظمت والدین دے تحت احادیث لکھیاں مانا چو ایک دا مفہوم عرض کران۔ نبی کریم علیہ السلام نے فرمائے جڑا میرا غلام صبح اٹھ کے ایک باری خوش ہو کے اپنے باپ دا چہرہ ایک
باری خوش ہو کے جڑا باپ دا چہرہ ویکھے تے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے. توجہ ہے؟ او نوجوان نے جڑا دی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا تے انج گھوری پا کے باپ وال ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آئے. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے. اس نوجوان دی گل نہیں جڑا چوکاں چ کھلو کے ساری رات اپنے یاراں نال ٹکے کباب کھاوے تے ہوٹلنگ کرے تے باپ پوچھے کتھوں آئے تو باپ نہ بلانا ہی چھڑ دے. وہ دی گل نہیں کر رہا. بات اس با ادب نوجوان دی ہو رہی جڑا صبح اٹھے تے ابو جی سامنے آ جاون تے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے. اے نہیں فرمایا ابو دے قدم دباوے ابو نو سلام کرے ابو دا حال چال پوچھے ابو دے جیب وچ سارے دن دا خرچہ ڈالے. نہیں او تے بعد دیاں گلاں نے نا. فرمایا سویرے اٹھے ابو دا چہرہ ویکھے تے اونوں باپ نو ویکھ کے اینی خوشی ہوے کہ او دے چہرے تے مسکراہٹ آ جائے. میرے نبی نے فرمایا اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حاجت 2 عمراں دا ثواب لکھ دیندا ہے. ابو دے پیار والا بولے سبحان اللہ. ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. یا آمین. ابو نو ویکھے تے مسکرا دے وے. رب او دے نامہ اعمال چ ایک قبول حاجت 2 عمراں دا ثواب لکھ دیندا ہے. اے حج دیاں درخواستاں منظور ہو رہی ہیں. اللہ میرے اور تواڈے سب دے نصیباں چ بار بار حفاظت کرے. جدو حاجی حج کر کے آمن گے نا لاہور اسلام آباد فیصل آباد سیالکوٹ کسے بھی ایئرپورٹ تے کھلو جائے تے جڑے حاجی صاحب آوان نا انہوں نے پوچھا جے حاجی صاحب بڑا اوکھا حج کر کے آئیو لکھ روپے لگا کے گئے سو اتھے گرمی چ دوڑا لگا کے آئیو. میں الحمدللہ پچھلے سال حج کرن گیا نا تو میں دیکھیا کہ اتھے گرمی اور پیاس نہ حاجی انج سڑکاں تے لاشاں بک دیاں پیاں ساں. اتنا مشکل حج. تسی بھی ایئرپورٹ تے کھلو کے کسے حاجی نو پوچھو نا کہ حاجی صاحب بڑا اوکھا حج کر کے آئیو لکھ روپے لگائے کہ سعودی عرب والے جڑا آن لگے تو انہوں سرٹیفکیٹ دیتا ہے کوئی سند کوئی گارنٹی کارڈ دیتا ہے کہ حاجی صاحب لکھ روپے لگا کے اوکھا حج کر کے چلے ہو جاؤ تواڈا حج قبول ہو گیا ہے. حاجی صاحب کہیں گے کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں کوئی سرٹیفکیٹ نہیں اور قبول ہے کہ نہیں. اتے رب نو پتہ ہے مطلب گارنٹی کوئی نہیں. میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے. کعبے گیا تیرا حج خبریں قبول نہ ہوئے. فرمایا پر صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ بے کے مسکرا دے اللہ قبول حج دا ثواب دے گا. ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 ہری ویکھے. میرے نبی نے فرمانو 2 حجاں دا ثواب. ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے. میرے کریم نے فرمانو 3 حجاں دا ثواب. آؤ بارو آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے. کریم آقا نے اس طرح ہاتھی دا اشارہ کر کے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو میرے رب دے گھر کوئی گھٹ ہے. فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر پر کوئی کرن والا تے ہوگے کوئی با ادب تے ہوگے کوئی اپنے باپ دا چہرہ وے کے مسکراون والا تے ہوگے. میں تو ہاڑی گل نہیں کردا میں انہاں دی کر رہا جنہاں دے ماپے روندے میرے کو لا کے کہتے ہیں آسی صاحب پیر صاحب حضرت صاحب حافظ جی قاری صاحب میں نو تویز لکھ دیو میرا پتر میں نو بلاندا اس میرے ملکنے جب پھٹے. میرے یار دا باپ فوت ہویا تے میں فاتحہ پڑھن گیا تو میرے گلے لگ کے روئی جاوے. میں اکھے یار چلو چلی دا میلہ چپ کر جا کہ لگا آسی صاحب آج میں نو انج لگ دا جوے رب دے آسمان تو علاوہ میرے سر تے سائے کوئی نہیں رہا. سارے سائے اٹھ کے باپ ٹر گیا. باپ سیران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں. اے باپ سایہ ہوندے میری ملت دے نوجوانوں. باپ ہوندہ ترہ گرم ہے اج میں سورج گرم ہوندہ نا ماما ٹھنڈیاں چھاما ہوندیاں نے تے باپ ذرا سورج وانگو گرم ہوندے نے. پر جس دن سورج نہیں نہ چڑھنا اس دن قیامت آ جانا تے جدو باپ ٹر جانا پھر سے قیامت ہی آ جاتی قیامت آ جاتی.
جنت ماں دے قدمہ تھلے پر او جڑی جنت تیری تے میری ماں دے قدمہ تھلے بھی نا اس جنت دے 8 دروازے نے رسول کریم نے فرمایا صحابہ کسے جنت مین گیٹ وکنا توڑی مسجد دے وکھو کنے گیٹ نے او مین گیٹ ایک ہی ہے نا جنت 8 دروازے نے پر فرما کسے درمیانی دروازہ وکھنا جڑا وسطے چ جڑا درمیان چ جڑا مین گیٹ عرض کیتی جی یا رسول اللہ فرمایا اپنے باپ دا چہرہ ویکھ تیرا ابو جنت دا درمیانی دروازہ تے مین گیٹ لوگ کہندے بہشتی دروازہ بابے فرید نے پاک پتن چکے میں بنا لیا ہے میرے نبی فرمایا تینوں ایک دروازہ نہیں کھلون دے دا میں محمد تے گھر گھر بہشتی دروازہ بنا چلیا باپ بہشتی دروازہ جے باپ بہشتی دروازہ جے کہ ماں دے قدمہ والی جنت سے جانا جے تے ابو والے بوئے دا خیال رکھے ہو جنت دیاں کمداں ٹپ کے نہیں جانا اس بوئے چو لنگ کے جانا ہے تے جے ایک دروازہ ہی بند ہو گیا تے ماں دے قدمہ والی جنت چکے میں جاؤ گے ماں دے قدمہ والی جنت میری ملت دے نوجوانوں جتھے سویرے اٹھ کے ماں دے قدم چم دیو نا کدے کدے ابو دے ہاتھ بھی چمیا کرو میں میبر رسول تے بے کے دعویٰ کرنا سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چم کے جا اس دن پوری کائنات تیری کانڈ کوئی نہ لا سکے گا سویرے اٹھ کے ابو دے ہاتھ چما اپنی ماں دے قدمہ تے بوسا دیا کر تیری کانڈ نہیں زمانے کو لگا سکے گا نہیں تے انہاں لوگا کو پوچھو جنہ ماں پیاں دا ادب کیتا تے رب نے انہوں نے کیسے مرتبے تے مقام عطا کیتے سید عالم نے فرمایا توجہ ہے سارے نہیں رسول کریم علیہ السلام دی حدیث پاک دا مفہوم عرض کرن لگا میرے نبی نے فرمایا زمانے چ 3 لوگ ایسے نے انہاں دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں ادھر لبا چو نکلی تے ادھر پوری ہو گئی میرے نبی نے فرمایا پہلا مظلوم انسان جدے تے ظلم ہوندہ ہوئے فرمایا مظلوم دی بد دعا تو بچو او دی بد دعا تے خدا دے درمیان پردہ ہی کوئی نہیں دوسرا میرے نبی نے فرمایا مسافر دی بد دعا تو بچو فرمایا کہ او دی بد دعا تے خدا دے درمیان پردہ کوئی نہیں تیسرا فرمایا تیرا باپ اپنے باپ دی بد دعا تو بچ ماں دی دعا نہیں ٹل دی تے ابو دی بد دعا نہیں ٹل دی جڑے باپ بیٹھے ہو نا میں توڑے ہاتھ جوڑ کے عرض کراں گا اپنی اولاد نو کدے بد دعا نہ دیا جائے تیرے تے میرے نبی دا فرمان دا مفہوم ہے کہ باپ دی بد دعا نہیں ٹل دی اس نبی دے فرمان دا مفہوم عرض کر رہے ہیں جس نبی دی زبان جل رب بول رہا آؤ میں تو انہیں مٹھے جی حدیث پاک دا مفہوم عرض کراں اتنے افراد پڑھے لکھے تشریف فرماؤ تو حدیث پوری معافت دے اندر کوئی ایک بندہ بھی وہ ہے جڑا اٹھ کے کھڑو کے میں نے آکھے کہ آسی صاحب میری جیب دے اندر وہ سرٹیفکیٹ ہے کہ میرا رب میرے تے راضی ہے کیونکہ ساڑھے کل کوئی پیمانہ نہیں کہ جدن اسی ناپ کے دول کے گن کے دسیے کہ رب میرے تے گنہ کو راضی ہے ساڑھے کل پیمانہ نہیں پر میرے نبی نے ایک پیمانہ دسیا حضور نے فرمایا رضا الرب فی رضا الوالد میرے نبی نے فرمایا باپ دی رضا وچ خدا دی رضا ہے جت سویرے اٹھ کے تیرا دل کرے میں ویکھا میرا رب راضی ہے کہ ناراض ہے سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھیا کر جے ابو راضی ہے سمجھی خدا راضی ہے تے جے ابو ناراض ہے نا تو لکھ نمازہ پڑھ لے تو ہر سال حج کر کے سال کے 3 عمرے کری جا جے باپ ناراض ہے نا تو تیرا رب تیرے تے ناراض ہے باپ دی رضا بچ خدا دی رضا ہے تے باپ دی ناراضگی بچ خدا دی ناراضگی ہے آج کئی نوجوان کالجز اور یونیورسٹیز دے پڑھن والے ساڑھے کو لا کے کہتے ہیں آسی صاحب خطیب صاحب مقرر صاحب تسی ممبران تے بے کے تسی ماپیاں دے تے بڑے حقوق بیان کر دے ہو پر کدے اولاد دے حقوق بھی دسو نا وہ کہتے ہیں میرے ابو بڑے گرم مزاج نے تے میرے ابو سارے دے سامنے میں نو ڈانٹ دین دے تے میرے واسطے کی حکم ہے میری ساری تقریر ایک پاسے تے میرا آجملہ ایک پاسے میں اپنی ملت دے نوجوانوں نے پیغام دینا چاہنا یاد رکھیو مڑ یاد رکھیو مڑ یاد رکھیو جدو امی ابو غصے چ ڈانٹ دے ہوں نا اس ویلے سر سٹ کے ہس کے انہاں دی ڈانٹ برداشت کر جانا انو وبالوالدین احسانا کہتے ہیں اوہی تے ویلا سی ادب دا
جدو او گرم مزاج ہومن، جدو او ڈانٹ دے ہومن، جدو او گرمی کر دے ہومن، جدو اونا دا مزاج سخت ہوئے، اس ویلے ہاس کے برداشت کر جانا انہوں بالوالدین احسانہ کر دینے۔ اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو، انہاں دے سامنے کدرے اچھا نہ بولے آجے۔ پڑھا قرآن؟ تسی بول ہی نہیں، میں کیویں پڑھ دے ہاں؟ تھوڑا زور لگاؤ نا، زور لگا کے سارے بولو سبحان اللہ۔ اللہ کریم نے اپنی ذات دی جدو پہچان کرائی، پروردگار نے فرمایا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ پروردگار نے اپنی پہچان کرائی، فرمایا میں رب کریم ہوں۔ اپنے یار دی باری آئی، فرمایا انہ لقول رسول کریم۔ اپنے یار دی باری آئی، فرمایا میرا نبی رسول کریم ہے۔ جدو قرآن دی باری آئی، فرمایا انہ لقرآن کریم۔ فرمایا قرآن بھی کریم ہے۔ جدو ماپیاں دی باری آئی، فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا۔ فرمایا اپنے ماپیاں لی کریم بن جاؤ، انہاں نال کریم لہجے دے نال گل کریا کر۔ عرض کیتی یا اللہ کریم کنوں کہندے نے؟ فرمایا جی میں تے تیرا میرا نبی تیرے واسطے کریم ہاں، او جو تو بھی اپنے ماپیاں دے واسطے کریم بن جاؤ۔ نو جوانوں ماپے اولاد واسطے بڑے کریم ہوندے نے۔ او باپ جڑا ساری ساری رات تیرے واسطے جا کے گزار دے وے، جڑی ماں تیرے واسطے رات جا کے گزار دے وے۔ مینوں 25 سال ہو کے خطابت کر دے آؤ، رب کعبہ دی قسم ممبر تے کھا کے کہنا میں رات 2:30 بجے رات 3 بجے سردیاں دیاں دھنداں دیاں راتاں وچ وڈیریاں مائیاں نہ بویاں چ بیٹھ کے پتراں دیاں اڈیکاں کردیاں ویکھے آئے۔ میں سڑکاں تے کھلو کے وڈیرے پیواں نو اپنے پتراں دیاں اڈیکاں کردیاں ویکھے آئے۔ او باپ جڑا تیرے تے احسان کرے، او باپ تے او ماں جڑے تیرے تے احسان کردے نے۔ اللہ فرماندا بندیا میں تینوں پیدا کرنے والا خالق ہوں، جے میں چاہواں تینوں آدم دے وانگو بغیر ماپیاں دے پیدا کر لواں، جے میں چاہواں تینوں حضرت حوا دے وانگ انسان دی فصلی جو پیدا کر لواں، جے میں چاہواں بغیر باپ دے عیسیٰ وانگو مریم دے شکم جو پیدا کر لواں۔ اللہ فرمایا پر میں جدوں پیدا کرنا میں تینوں ماں تے باپ دے وسیلے دے نال پیدا کرنا۔ اللہ فرمایا رزق میں دینا رازق تے میں وہاں، جے میں چاہواں تے آسمان تے منو سلوہ اتار کے تینوں رزق دئی جاواں، پر میں تینوں انج رزق نہیں دیندا۔ بچپن چ ماں دے سینے چ رزق دینا، بڑا ہو جے تے باپ دی کمائی کھلا کے جوان کرنا۔ اللہ فرماتا بندیا خالق میں ہوں، تینوں ماپیاں دے وسیلے دے نال پیدا کرنا، رازق میں ماں پر رزق ماپیاں دے وسیلے دے نال دینا۔ انشکر لی ولی والدیک، اللہ فرماتا رہ جتھے میرا شکریہ ادا کرنا ہے لال اپنے ماپیاں دا بھی شکریہ ادا کری جاؤ، انہاں دا بھی شکریہ ادا کری جاؤ۔ میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرماتے نے ویر ویران دے بیری ہاں دے ویر ویران دیاں باواں باپ سران دے تاج محمد دے ماواں ٹھڈیاں چھاواں، اے باپ سراواں دے باپ سراواں دے تاج محمد دے ماواں ٹھڈیاں چھاواں۔ اللہ میرے تے تیرے کلو تقاضا کر رہے ہیں کہ جتھے میرا شکر ادا کرنا نال ماپیاں دا بھی کری جا۔ اور میں تو انہوں مٹھے جی حدیث دا مفہوم سنا ماں توجہ ہے۔ ایک دن نبی کریم علیہ السلام صحابہ دے اجتماع چ بیٹھے، اچانک ایک نوجوان اٹھ کے کھڑا ہو گیا۔
کہنے لگا اے سید العرب والعجم صلی اللہ علیہ وسلم، میں تہاڈی بارگاہ بے کس پناہ دے اندر ایک مقدمہ لے کے آیا، اے عدل تے انصاف والے نبی، میرے مقدمے دا، میری شکایت دا ازالہ کرو، میرے مقدمے دا فیصلہ کرو۔ تھکے تے نہیں تسی سارے؟ کہیں دیتے ہو کہ آسی صاحب چنگیاں پلیاں لچھے دار تقریرہ کر دے سو آج کیڑے پینڈے پالے آجے، پر یقین کرو دل کے پھپھولے جل اٹھے سینے کے داغ سے، اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے۔ آج ماما روندیاں تے باپ کرلوں دے، معاشرے دے اندر اتنی بے چینی پائی جاتی ہے کہ آج ماں باپ اپنی ہی اولاد دی وجہ تو، اپنی اولاد دے غم دی وجہ تو دن بھی روندے تے رات بھی روندے۔ میں چاہنا کہ اس آج جلسے دی وجہ تو ورک صاحب جنہ دے ختم شریف دا اہتمام کیتی بیٹھے نے انہاں بزرگاں دی تے بخشش ہو ہی جائے، پر میں چاہنا کہ اس ذکر پاک دے صدقے آج جڑے اسی بیٹھے ہیں نا ساڑھے جو کسے ایک دی بھی اصلاح دی اگر اللہ نے تدبیر فرما لی نا تے مرحومان تے بخشے جانے نے ساری محفلی بخشی جانی ہے، ایک نوجوان دی بھی آج اصلاح ہو گئی۔ توجہ ہے نا میرے بل سارے دی بھائی؟ وہ نوجوان اٹھیا تے کہنے لگا کملی والا میں تیری بارگاہ ایک مقدمہ پیش کرنا ہے، میرا فیصلہ کرو۔ ان اللہ یأمر بالعدل والاحسان، اللہ تو ہنو عدل تے احسان دا حکم دے دا، اللہ فرماندہ عدل بھی کرو تے احسان بھی کرو۔ نبی کریم علیہ السلام کو لوگ اپنی شکایتاں لے کے آندے سن، اپنے مقدمے لے کے آندے سن، عدل تے انصاف دا تقاضا لے کے آندے سن، کیونکہ انہاں لوگوں نے پتہ سی کملی والیا تو ہی او ذات پاکیں تے تیرا در اقدس ہی او دارے جڑا اصل چا رب دا دارے، جڑا فیصلہ اتھو ہونا ہے اصل وچ اتھو ہونا ہے، جڑا فیصلہ اتھو ہونا ہے اصل وچ اتھو ہی ہونا ہے۔ اعلیٰ حضرت فاضل بریلی نے تائیوں فرمایا، فرماتے نے بخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر، بخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مکر، جو وہاں سے ہو یہی آ کے ہو، جو یہاں نہیں وہ وہاں نہیں، بخدا خدا کا یہی ہے در نہیں اور کوئی مفر مگر، جو وہاں سے ہو یہی آ کے ہو، جو یہاں نہیں وہ وہاں نہیں۔ در مصطفیٰ ہی در خدا ہے۔ اور نوجوان آیا تے کہنے لگا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا فیصلہ فرماؤ۔ حضور نے فرمایا بیٹا شکایت کی دیئے۔ نوجوان کہنے لگا یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا۔ نبی کریم نے دیکھا کہ میری بارگاہ میں جب باپ دی شکایت، سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جی بیٹا میں عدل کرانگا تسی شکایت بیان کرو۔ اس طرح بہت ہی ڈسٹربنس ہو رہی ہے، نہ کرو بس۔ چھوٹے بھائی ہلو ادھر شہزادے تو گئی ہے بھائی ایدہ منہ ادھر کاری یار ایک منٹ بس کرو یار، بس میں آخری حدیث پاک دا مفہوم عرض کر رہا ہوں۔ نوجوان کہنے لگا یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا، میرے نبی نے اس طرح دیکھا کہ میری بارگاہ ابو دی شکایت، حضور نے فرمایا بیٹا بیان کرو۔ اس
اس نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا، میری شادی ہوگی، میرے بچے ہو گئے، تو یا رسول اللہ میرے اخراجات بڑے نے، مگر میں جدو مہینے دے بعد کچھ کما کے لے ہونا تو میرے ابو میری کمائی جو ایک حصہ رکھ لیندے تو میری اپنے ہی گزارے نہیں ہوندے تو میں اپنے باپ نو کی میں پالا، میرے باپ نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ مانگیا کرے۔ آج بھی کئی نوجوانہ دے دینا چے سوال ہے نا کہ میں اور کما کے نہ دیواں تے میرے ماں پہ کتوں کھاون، انہوں نے آج شکایت ہے کہ میرے ابو میں نے کیوں کہندے نے کہ بیٹا کما کے لیا، امی کیوں کہندے نے کما کے لیا۔ کچھ ایسا ہی مرحلہ میرے نبی دی بارگاہ پیش کیتا گیا، نبی کریم علیہ السلام نے شکایت سنی، حضور نے فرمایا صحابہ اس نوجوان دے باپ نو کون جان دے؟ ایک صحابی اٹھ کے کھلو گے، عرض کی تھی یا رسول اللہ ادھے ابو مدینہ تو دور ایک گاؤں چ رہندے نے تے میں انہوں نے جاننا، فرمایا جاؤ بابا جی نو بلا کے لیاؤ تے آکھیو تینوں نبی کریم بلا رہے۔ صحابی رسول نے جا کے اس گاؤں چ دروازہ کھڑکایا، ایک وڈیرا جا بابا جدی کمر جھکی ہوئی ہے، لاٹھی ٹیک دا تے پسینہ پیا وگے، وہ بابے آکے دروازہ کھولیا تے پوچھا کون؟ صحابی رسول نے آکھیا بابا جی تو انہوں مدینے کملی والے پہ بلاندے نے، تسی نہیں بولے سبحان اللہ۔ اے حج دی درخواست منظور ہو رہی ہیں، اے کدے ماں پلے چمرے دا ٹکٹ نکل دا دیکھا جے، او جدہ عمرے دا ٹکٹ نکلے روندہ ہے، جدی حج دی درخواست نکلے او منظور ہو جائے تو روندہ ہے، او مٹھائیاں وڑدا تے دیگاں پکا کے تقسیم کردہ کیوں؟ او کہندہ میں نو کملی والے بلایا ہے، میں نو حضور بلایا ہے، میں نو سچی دا سو جدہ 1500 سال بعد عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلایا تے جدہ دروازہ کھڑکا کی کوئی آکھے چل مدینے کملی والے پہ بلا دے، او دا کی حال ہویا ہوئے گا۔ بابے نے اسے ویلے پوندے پیری مدینے والی رخ کر لیا، بابا نالے لاٹھی ٹیک دا مدینے وال ٹریا تے نالے روے تے نالے لوکاں نو آکھے لوکو جنہوں خدا عرشاں تے بلا کے ملتا جے انہیں منو بلایا جے۔ بابا ٹریا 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 جدو مدینے دیاں گلیاں چاہیا نا، توجہ ہے میرے وال سارے دی، یقینی طور تے بابا مدینے دی مٹی بھی چمدہ ہوئے گا تے دیواراں بھی چمدہ ہوئے گا۔ مسجد نبی دے دروازے چاہیا تے بابے نے چوکھڑ پکڑ کے عرض کی تھی السلام علیکہ یا رسول اللہ، میرے نبی نے سلام دا جواب دے کے بابے نے قریب بلایا، بابا آگیا تے کہہ لگا مدینہ دے آوالیا، بھلے وقت میرے سونے تساں بلایا، یا رسول اللہ میں نے اتنی اجلت جلدی کیوں بلایا؟ یا رسول اللہ حکم ہوئے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا بابا اے نوجوان تے رکھی لگ دے، ہن ذرا سینے تے ہاتھ رکھ کے میری گل سنے ہو، جدو بابے دی نگاہ پتر دے چہرے تے پئی نا تے بابا نبی کریم نے کہنے لگا یا رسول اللہ اے میری جان ہے، اے میری جان ہے۔ میرے نبی نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا اج نے تیری شکایت محمد دی عدالت لگائی گئی۔ بابے دیا اکھاں چنج اتھروہاں دی کتار جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح تے دتانے گردے نا جو باپ رون لگ پیا۔ نبی کریم علیہ السلام تے بابا جی گل پہ کر دے مکالمہ جاری ہے تے اچانک جبریل نازل ہو گئے تے عرض کی تھی یا رسول اللہ فرماندہ جدو تہاڈا پیغام بابے نو گھر بے لیا نا تے بابا تہاڈے وال مدینے وال ٹریا، رستے چ بابے نے اپنے پتر دے دکھڑے تے غم دے اندر نا عربی دے کچھ شعر کہے نے، اے بابے نو کہو کہ اس شعر سنا۔ نبی کریم نے بابے نے فرمایا بابا سنے تو اپنے پتر دے دکھڑے چ کوئی شعر عربی دے لکھے نے، بابا ہوتے سنا۔ بابا رو کے کہنے لگا تو واقعی سچا نبی ہے، فرما کیوں؟ عرض کردہ یا رسول اللہ اس شعر تے میرے کنہ نے بھی اجے نہیں سنے، اتے دکھڑے میں اپنے دل چی رکھے سونے تے انہوں بھی خبر ہو گئی۔ رسول کریم نے فرمایا بابا اس شعر سنا، لو بھائی 132 چک والیو، ان ذرا توجہ نہ سنے آجے۔ میں پنجابی دے اندر انہاں اشعار دا مفہوم سناما لگا۔ بابے نے رو کے عرض کی تھی کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہو گئی، اللہ دی بارگاہ چ مردہ کردہ رہے یا اللہ میں ایک پتر دے دے میرے بڑے پیدا سارا دے دے۔ عرض کی تھی کملی والی آؤ ادھی رات ویلے جا کے کعبے دے پردے پھڑ کے عرضہ کردہ رہے آؤ یا اللہ میں ایک پتر دے دے، ایک پتر دے دے۔ میاں صاحب فرما دینے ایک پتر آؤں دی پیدا دی ہوں دی
نبیاں بھی منگے کر کرے عذر بہانے اے میں باں نبیاں بھی منگے کر کرے عذر بہانے عرض کردہ کملی والے میں دعا مانگ کردہ رہے اللہ نے میں پتر دے دیتا ہوں کلی باہر جدو گوج چکے دا مت چمے آؤں کملی والے آئے ہوں دیا میری جان بن گیا ہوں سونے آؤں میں ساری رات دے سارانے پہ کے گزار دا رہے آؤں اے روندہ سی میں روندہ آسان اے حسدہ سی میں حسدہ آسان انہیں کدے بیمارے ہو جانا ہوں اے دے مرن دے خوف نہ میں جندہ ہی مر جاندہ رہے آؤں کملی والی آؤں مکہ دے مہدینے دیا پہاڑیاں گوانے انہوں میں اپنے کندیاں تے جو کہ سارا دن پہاڑا دیا سیران کراندہ رہے آؤں کملی والی آؤں اپنے لبا جلک میں نکال کے میں دے لبا جے ڈال دارے آؤ کملی والیا جو جوانوں دا گیا آؤ اے دے نال میری صدرہ جوانوں دیا گئی آؤ پھر وہ لایا گیا اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی اے دے بال کالے ہو گئے میرے بال سفید ہو گئے اے دے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزاؤں آ گئی آج وہ لایا گیا میرا پتر میرے نبی نو میریاں شکایتاں کردہ ہے بابا نہ لے رہی جاندہ ہے نہ لے کہندہ سونیاں دسو میرے پتر نے کی شکایت کی دی ہے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندہ ہے میرا باپ میری کمائی جو حصہ رکھ لیندہ ہے میرے باپ نو بلا کے سمجھا دے ہو میرے آقا دے بلبے کہ بابا رو پہ آؤ کہنے لگا کملی والی آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا آج دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نہیں عرض کردہ کملی والی آؤ نہ اے دیاں کمائیاں کھی کرنیاں نے نہ سنیا میرے نبی نے فرمایا جدو بیٹیاں تے بہنا بھوے آ جان خالی نہ بھیجے آج سنیا میریاں بیٹیاں ملنے ہوں دیاں نے اے دیاں پھوپیاں میریاں بیٹیاں ملنے ہوں دیاں میریاں بہنا بھی ملنے ہوں دیاں نے کملی والی آؤ ہاتھ کم دینے کمان جوگا نہیں رہے آؤ یہ دیکھ لو پیسے لے کے اپنی بیٹیاں نو دے دینا یہ دیکھ لو پیسے لے کے دیاں پھوپیاں اپنی بہنا نو دے دینا کملی والی آؤ جب تسی کہندے ہو میں دیکھ لو کچھ نہیں لواگا بابا انہا کہہ کے روندہ ہی ٹھر پہ آؤ نوجوانوں میرے نبی دیاں کجے تھرونے صحابہ کھڑا مار کے بابے دے دکھڑ چلئی جا رہے میرے نبی اٹھ کے اس نوجوان دے قریب گئے پتھر مارن والن دعا ماں دین والا نبی آجن جلا دے اندر آگئے میرے نبی نے اس نوجوان دے سینے دے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیے شکایتاں کرنے والے آؤ فرمایا سن محمد دی عدالت فیصلہ آؤ فرمایا انت و مالک الیبی کا فرمایا میرا فیصلہ یہ جی میں تو بابے دائیں تیری کمائی بھی بابے بھی ہیں فرمایا اپنے باپ دے حوصلے نہ توڑی فرمایا تو کون میں اپنے باپ دے حصے نکالن والا ہوں فرمایا انت و مالک الیبی کا فرمایا تم ہی بابے دائیں تیری کمائی بھی بابے دی